عبادي الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجه الكريم وسلطان القديم من الشيطان الرجيم بسم الله فصل لربك وانهر إن شانئك هو الأبتر سامعین محترم اللہ احکم الحاکمین دی پر حکمت اور پر رحمت کتاب دے وچو جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے اس مقام ذی شان نو سورہ الکوثر کہا جاتا ہے قبل اس دے کہ میں اس سورت دے تحت کچھ معروضات اور گزارشات کرا
بے عادت اے ضروری بات تو ساڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ جس وقت تک تو سانو اللہ کریم دے اس گھر دے اندر بیٹھن دی توفیق نصیب ہوئے جا کے بیٹھنا ہوش نہ بیٹھنا پوری تمانیت اور سکون دینا رب العالمین دا قرآن سننا کامل توجہ پوری یکجہتی دینا عرشاں والے خدا دا قرآن سننا اور مدینے والے مصطفیٰ دا فرمان سننا سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا مقدس مضمون ہے مضمون بڑا طویل ہے اور مسلسل متواتر بولن دی وجہ تو میری طبیعت بڑی علیل ہے اس واسطے جلدی مقا دین دی میری دلیل اللہ الرحمان دے سچے قرآن نو میں جس مقام تو تلاوت فرمایا اس مقام دے نازل ہون دا پس منظر تہے منظر اور پیش منظر اے ہے کہ آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ گج کے کو صلی اللہ علیہ وسلم نو عرصہ والے خدا نے مکہ معظمہ دے اندر چار بیٹیاں اور دو بیٹے عطا فرمائے کنے بیٹے دو بیٹے عطا فرمائے چار بیٹیاں عطا فرمائیاں بیٹیاں جوان ہوئیاں شادیاں نکاح انہاں دے ہوئے گھربار والیاں بن گئیاں لیکن میرے خدا دیاں مرضیاں انہوں کون آکھے تو انج نہیں تے انج کر دو بیٹے میرے مصطفیٰ علیہ السلام نو مکے چ عطا کیتے تے عطا کرن والے نے بچپن وچی او دوویں بیٹے کھول چھوٹی چھوٹی عمر وچ انہاں دونوں بیٹیاں نو موت واقع ہو گئی ایک بیٹا جا کے میرے تے تواڈے خدا نے مدینہ منورہ چ عطا فرمایا میرے آقا نے او دا نام ابراہیم رکھیا او دی وی 16 مہینے دی عمر سی کہ دین والے نے او امانت واپس لے لی کہ جیڑے دو بیٹے مکہ معظمہ چ عطا فرمائے ایک دا نام میرے آقا نے قاسم رکھیا دوسرے دا نام عبداللہ طیب تے طاہر رکھیا اے دونوں بیٹے جدو بچپن وچ فوت ہو گئے تے مکے دے مشرکاں نے مذاق اڑایا خوشیاں کیتیاں
ایک کافر ہے جدا نائے آس بن وائل او آن کے کہندا اے محمد صلی اللہ علیہ وسلم انسان دی نسل چل دی ہے تے نرینہ اولاد نہ چل دی ہے تیرے پتر مر گئے نے جنہ چر توں زندہ تیرا نام زندہ جدو تو دنیا تو کوچ کر جائے گا تیرا نام و نشان مٹ جائے گا آج چار دن تیرا نام ہے اے مٹنا ہی مٹنا مٹ کے رہنا کیوں تیاں نال نسل نہیں باقی رہن دی پتران نال نسل باقی رہن دی ذرا غور فرمایا جے کہ سیدہ فاطمہ تو زہرا سیدہ زینب سیدہ رقیہ سیدہ ام کلثوم رضی اللہ عنہن اجمعین دے ویر فوت ہو گئے تے مکے دے مشرکاں نے انہاں دی وفات اتے خوشیاں منائیاں حافظہ بھادیو سیدہ فاطمہ تو زہرا دے ویر فوت ہوئے تے مشرکاں انہاں دی موت تے خوشیاں منائیاں اج فاطمہ تو زہرا دے باپ جدو فوت ہوئے تے کئیاں وفات اتے پھر بھی خوشیاں منائیاں اللہ میری توبہ اللہ میری توبہ اے وفات دے دن تے خوشیاں منان والے اج دے نہیں اینا دیا تارا بہت پچھے جا کے مل دیا نے میرے تے تواڈے آقا علیہ السلام نو دوڑا صدمہ ایک صدمہ تے بیٹیاں دی موت دا دوسرا صدمہ کافران دے تامیاں مینیاں دے عرشاں والے نے اس موقع تے میرے مصطفیٰ دیاں دل بستگیاں فرمائیاں حوصلہ افزائیاں فرمائیاں دل جمعیاں فرمائیاں میرے پیغمبر تے زخمی دل تے مرم پٹیاں کیتیاں تے فرمایا محبوبہ اے آندے نے تیرا نام تیرے بعد مٹ جانا ہے کن نے تیرا نام لینا ہے فرمایا انا اغتینا گل کوثر کہا سبحان انا اغتینا گل کوثر کی ہویا جے تیرے دو سلبی حقیقی بیٹے میں کھولے نے محبوبہ تیرا نام اس وجہ تو نہیں مٹن دیواں گا انا اغتینا گل کوثر میں تینوں روحانی امت اولاد اینی عطا کر دیواں گا تیری روحانی اولاد قیامت تک آندی رہے گی تے تیرے تے درود و سلام دیا بارشاں پاندی رہے گی نعرہ تکبیر اللہ کروڑاں دی تعداد وچ تیری روحانی اولاد پیدا ہوندی رہے گی اور قیامت تک پیدا ہوندی رہے گی تیرے تے درود و سلام دے پھل نچھاور کر دی رہے گی دنیا دی کوئی طاقت تیرا نام مٹا سکدی نہیں مٹا سکدی اے سورت نو خدا نے اس موقع تے نازل فرمایا ذرا قرآن دیو پروانے ہو غور فرماؤ اے سورت الفاظ دے لحاظ نا کلمات دے لحاظ نا الفاظ دے لحاظ نا آیات دے لحاظ نا حروف دے لحاظ نا قرآن دیا 114 سورتاں وچوں چھوٹی سورت لیکن معانی دے لحاظ نا مطالب دے لحاظ نال مفاہیم دے لحاظ نال فصاحت دے لحاظ نال بلاغت دے لحاظ نال جامعیت دے لحاظ نال معنئیت دے لحاظ نال
کہکشاں گیری دے لحاظ نال، آفاق گیری دے لحاظ نال، کائنات گیری دے لحاظ نال، اے صورت دا مقابلہ شاید ہی کوئی صورت کر سکے۔ اے صورت او صورت ہے کہ جدیاں چھوٹیاں چھوٹیاں پاویں تینی آتا نے انہیں اپنی فصاحت تے بلاغت دا لوہا کافرہ کولو اغیارہ کولو منوایا۔ اے صورت تو صورت ہے۔ مینوں یاد آیا کہ مکہ معظمہ دے اندر ایک منڈی لگیا کردی سی جدا نام سی اوکاس، اوتھے عرب دے شعرا، ادبا، فصحا، بلاغا اکٹھے ہوندے، اپنا اپنا کلام پیش کردے، جدا کلام پسند کیتا جاندا وہ لکھوا کے بیت اللہ دیا دیواراں نال اویزہ کر دیتا جاندا۔ اس دفعہ سارے شعرا دا پسندیدہ کلام بیت اللہ دیا دیواراں نال لٹکا دیتا گیا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور اینا کلاماں دے مقابلے تے رب دے قرآن وچوں اے سورت لکھ کے تسی وی لٹکا دیو۔ کہ چھوٹی جی صورت لکھوا کے لٹکا دیتی گئی، بیت اللہ دیا دیواراں نال اویزہ کر دیتی گئی۔ عرب دا ایک بڑا شاعر اپنے ساتھیاں سمیت آندا ہے کہ ویکھیے کلام کدا کدا اویزہ کیتا گیا ہے اور سب تو بہتر کلام کدا ہے۔ لبید آندا ہے، وہ ایک دا کلام پڑھدا ہے تے دوسرے تے جاندا ہے، وہ دا پڑھدا ہے تے تیسرے تے جاندا ہے، او دا پڑھدا تے چوتھے دا پڑھدا، پنجوے تے جاندا تے چھٹے دا پڑھدا۔ اے پڑھدا پڑھدا جدو اے صورت تے پہنچدا، حدیث پاک اندر موجود ہے، اینو پڑھدا تے پھر پڑھدا، بار بار پڑھدا تے پڑھدا پڑھدا رجدا ہی نہیں، بار بار پڑھدا پڑھدا۔ انا اغتینا گل گوسر فصل لربی گوانہر ان شانہ گوال ابتر، پھر پڑھدا انا اغتینا گل گوسر، اپنی جیب تو قلم کردا فصل لربی گوانہر ان شانہ گوال ابتر، تلے لکھ دا واللہ ما دا قول البشر، او منو ایس کعبے دے خدا دی قسمے، آنا جن پیچھے کلام پڑے نے او سارے انسان دے بنائے ہوئے نے، آ کلام انسان دا نہیں تے رب رحمان دا بنایا ہوئے۔ اے صورت ہے کہ جن نے اپنی عظمت دا لوہا غیرہ کولو منوایا، کفار کولو منوایا۔ امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، خیر الورا، صدر الاولا، شمس الضحا، بدر الدجا، مصدر مہر و وفا، سر چشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، پیغمبر رب عرض و سما، والی بتہا، صاحب کعبہ قوسین او ادنا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اے مقام نازل ہویا۔ میرے پیغمبر دیاں دل بسیاں فرمائیاں، فرمایا انا اغتینا گل کوثر، میرے محبوبہ میں تینوں کوثر عطا کر دیتا۔ اے دے کئی معنی کوثر دے کیتے گئے نے، امام راضی نے تے کئی ایک معنی کیتے نے، فرماندے نے الکوثر، میرے محبوبہ میں تینوں نبوت عطا کر دیتی ہے، الکوثر، میرے سونے میں تینوں رسالت عطا کر دیتی ہے، الکوثر، میرے محبوبہ میں تینوں قرآن
احسان عطا کر دیتا ہے. الکوثر میرے محبوبہ میں تینوں خیر کثیر عطا کر دیتی ہے. الکوثر میرے سونے میں تینوں کثیر امت عطا کر دیتی ہے. الکوثر محبوبہ مقام محمود عطا کر دیتا ہے. الکوثر سونے مقام صفا تینوں عطا کر دیتا ہے. الکوثر محبوبہ تینوں نہر کوثر عطا کر دیتی ہے. الکوثر میں تینوں حوض کوثر عطا کر دیتا ہے. الکوثر میں ختم نبوت دا تاج تیرے سر تے رکھ دیتا ہے. الکوثر اے میرے محبوبہ میں قیامت تک دے لوکاں واسطے تینوں پیغمبر بنا کے بھیج دیتا ہے. رب چلتے کر رہے اپنے مصطفیٰ دے باجد نام نو خدا چمکا دے دے دمکا دے دے پھیلا دے دے روشن کر دے دے. دنیا دی کوئی طاقت دا نام مٹا سکتی نہیں مٹا سکتی. رب ضمانت دے رہا فرمایا الم نشرا لگ صدرگ ووضعنا انت وزرگ الذی انقذ ظهرک ورفعنا لگ ذکرک ورفعنا لگ. اے میرے محبوبہ تیرا نام چمکدا رہے گا دمکدا رہے گا روشن رہے گا. تیرے نام دے رہندے دنیا تک چرچے ہندے رہن گے. پاکستان ہوئے ہندوستان ہوئے افغانستان ہوئے انگلستان ہوئے افریقہ ہوئے امریکہ ہوئے عرب ہووے اجم ہووے پورب ہووے پچھم ہووے شمال ہووے جنوب ہووے خشکی ہووے تری ہووے بہر ہووے بر ہووے پہاڑاں دیاں چوٹیاں ہوں دریاواں دیاں گہرائیاں ہوں آبشارا ہو او صحرا ہو میاں دریا ہو فضا ہووے ہوا ہووے فرش ہووے عرش ہووے جتھے اکھاں پیراں دے اندر چوبیاں گھنٹیاں دے اندر بانگا پنج وقتیا خدا دا نام بلند کرے گا اوتھے میرے مصطفیٰ دا نام بھی بلند کرے گا. بابیاں دا اتنا عظیم و شان اجتماع ہے ناری نہ ماریا جے نارا ماریا جے لوکاں نوں پتہ لگ جائے کہ غلاماں نے مصطفیٰ دا اجتماع ہے سمے رسالے دے پروانے دا اجتماع ہے. اور آج حافظ آباد دی درو دیوار نوں پتہ لگ جائے کہ مصطفیٰ دے باغ دیا بلبلاں دا اجتماع ہے. اللہ انہاں توحید سیراں نوں زندہ رکھ. ایدہ تھوڑا جا آواز ایدہ بندے مارو سپیکر جا بندے مارو سپیکر دو آگا. خیر توجہ تسی سکون نہ رہو. طبیعت اگرچہ میری مسلسل بولن کوئی رات ناگر نہیں اگرچہ علیل ہے لیکن انشاءاللہ ہون عزیز عرصہ والے نے توفیق عطا فرمائی تے جنیاں تہانوں اس مہینے چ لوکاں گالیاں کڈیاں نے او تو بہتیاں میں قرآن دی آیات سناواں گا. قرآن دی آیات سنائیاں جان گیاں اور خدا کی قسمیں اے قرآن دی آیات کاڈیاں نے پھل مسکرا رہے نے کلیاں مسکرا رہی ہیں. جہاں نک سرک تے بدت دے زکام نظرے نال بند ہوا انہوں اینا پھلوں کی خوشبو نہیں آئی. جہاں نک سرک تے بدت دے نزلے بند کیتا ہے نا انہوں خوشبو نہیں آنی باقی سب نو پہنچے گی. میں دس رہا وا محبوبہ ورفعنا لگا تیرا نام روشن رہے گا بلند رہے گا کائنات دے چپے چپے تے دا تذکرہ چرچا ہندہ رہے گا. ادھر میرے وال تک لو
محبت نہ نالے قرآن کی زیارت کر لو. اجے آمنہ دا لال دنیا تے آیا نہیں تے خدا دی قسمے چرچے پہلو ہو رہے. اجے مولانا کہہ رہے سن کاف کن دیاں منزلہ اجے پہلیوں سن. اجے نہ مکی سی نہ مکہ سی نہ زمین سی نہ زما سی نہ فضا سی نہ ہوا سی, کوئی کون و مکہ نہیں سی. میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام کے تذکرے چرچے ادو بھی ہو رہے. تسی کہو کہ جناب یہ کتنے گل لکھی ہے؟ قرآن چ لکھی ہے. سپارا تیسرا, اجے آدم پیدا نہیں ہوئے, نوح پیدا نہیں ہوئے, خلیل اللہ پیدا نہیں ہوئے, امیا ذبیح اللہ پیدا نہیں ہوئے, اجے کوئی بھی پیدا تہاڈے چوں نہیں سی ہویا, تہاڈے پہلیا چوں نہیں سی ہویا. اور آدم دی تے مٹی بھی اجے نہیں سی گوئی گئی. میرے مصطفیٰ دے چرچے کتنے ہو رہے ہیں؟ عالم ارواح چ ہو رہے ہیں. اللہ فرماندے نے وا اس اخذ اللہ میثاق لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن. قال أقررتم وأخذتم على ذلكم إسري. قالوا أقررنا. قال فاشهدوا وأنا معكم من الشاهدين. اللہ سارے مجمع دے سینیاں نو اج قرآن دے نور نال منور فرما. قرآن سن کے ترپ جایا کرو, تواڈے چہرے تے حساسیت بساست پیدا ہو جائے. قرآن سن کے جوم جایا کرو. اور میرے برادر رب نے فرمایا اے آدم, اے نور, اے خلیل اللہ, ذبیح اللہ, کلیم اللہ, دوسرے اور تیسرے جی رب جی. رب نے عالم ارواح چ سارے کٹھے کر لے. فرمایا اے نبیو میں تانوں نبوتاں دے دیواں, اے رسولو تانوں رسالتاں دے دیواں, تانوں میں کتاباں دے دیواں, تانوں شریعتاں دے دیواں, میں زمین تے تانوں بھیج دیواں. نبیوں تہاڈیاں نبوتاں دا سکہ جاری ہووے, تہاڈیاں کتاباں دا قانون نافذ ہووے, تہاڈی رسالت دی مور جاری ہووے. اے نبیوں میرے نال ایک وعدہ کر کے جانا ہے کہ تہاڈے کسے دے وقت وچ آمنا دا لال آ جائے تے کی سلوک کرنا ہے؟ اللہ جی تسی فرما دیو کی سلوک کرنا ہے. فرمایا اللہ تو انن نبی ول تنس پھر تسا اپنا سکہ نہیں چلانا بلکہ آمنا دلال دا تابے دار بن جانا. تذکرے ادو ہو رہے نے جدو اجے کوئی بھی پیدا ہویا. اس عہد دے مطابق, اس میثاق دے مطابق, اس اقرار دے مطابق, اس وعدے دے مطابق انبیاء دے آمد آمد دا سلسلہ جاری و ساری ہویا. مینو اس کتاب دے اتارن والے کی قسم ہے, جیڑا نبی آیا, جدو آیا, جس علاقے چ آیا, اس نبی نے آ کے اپنی اپنی قوم نو جتھے اللہ دی توحید دا اپنی رسالت دا پیغام پہنچایا, اوے اوتھے آمنا دے لال دی آن دی خوشخبری نہیں پہنچائی. میرے آقا دے آن دیاں بشارتاں دتیاں. اور دور نہ جاؤ, میں نیڑے مقاواں گل. اور دو نبی آئے نے نا, باپ بیٹا نے, تے آندے نے بیت اللہ بنا لیندے نے, وہ دی تعمیر تکمیل تک پہنچ جاندی ہے, تے دعاواں کردے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم.
بیجا تو سارے میں وقت پایا کسی نے شرط لی بیجا دو نبی آئے ایسی حرکت اگو کوئی کرن دی کوشش نہ کرے دو نبی آئے دعاواں کردے نے مرزا صاحب اے دعا دے رہی ہے میرے مصطفیٰ دے آن تو 4000 سال پہلے ہو 4000 سال پہلے کیڑی دعا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم اللہ بیج دے انہاں وچ انہاں دے وچوں بیج دے نبی دعا پہ کر دے رہے اور ایک آخر تے نبی آیا انہاں ساریاں دے پچھو آیا وہ آن کے آندا میں تواڈے ول نبی بن کے آیا پر میری ایک ہور بھی ڈیوٹی ہے وہ کی جناب ڈیوٹی ہے وَمُبَشِّرًا بِرَسُولِ وَبِيَا تُوَعْدَا پِیرِ وَمُبَشِّرًا بِرَسُولِ يَعْدِي مِن بَعْدِ اسْمُهُ احمد فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ عیسیٰ علیہ السلام بشارت پہ دینے عربی دا ایک شاعر آندا ہے کہ کُلُّ نَبِيِّينَ وَالْمُرْسَلِينَ بہی بسرو منذ عصر قدیمی بسارا تو عیسیٰ و واز القلیمی دعا البراہیم اندل دعا نہ ہو رہی ہیں میں اور میرا حالی کہندہ ہے حالی فرمان دینے قبیلے کا بت ایک جدا تھا قبیلے کا بت ایک جدا تھا کسی کا وہ بل تھا کسی کا صفا تھا یہ عزا پہ وہ نائلہ پہ فدا تھا اسی طرح گر گر نیا ایک خدا تھا نہایت رتنا میں تھا مہر انور اندھیرا تفارا کی چوٹیوں پر چلن ان کے جتنے تھے سب رہسیانا ہر کلوٹ مار میں تھا وہ یگانا فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ نہ تھا کوئی قانون گاتا زیانا یگا یگ ہوئی رحمت اک کو حرکت بڑا جان دے بو کو دے صبر رحمت ادا خاک بٹوا میں کی وہ ودیت چلے آتے تھے جس کی دیتے شہادت ہوئی پہلوے آمنا سے حویدہ دعائیں خلیل اور نوید مسیحا جڑیاں دعاواں کیتیاں نے بشارتاں دتیاں نے ہوئی پہلوے آمنا سے حویدہ دعائیں خلیل اور نوید مسیحا اے آن والا آیا آ کے پھر کی کیتا فرماندے نے عرب جس پہ برسوں سے تھا جہل چھایا پلٹ دی بس ایک آن نے اس کی کایا عرب جس پہ لوکاں نے دسنا اے وے کہ مصطفیٰ آیا کدے واسطے وے آمنا دے لال دی بےسط دے مقاصد کی نے اغراض کی نے اونا آکے کیتا کی انقلاب کے را برپا کیتا ہے لوکاں نے ضرورت اس بات دی او میاں آپ کا میرا آیا خدا دی توحید لے کے آیا اپنی رسالت لے کے آیا اپنی نبوت لے کے آیا صداقت لے کے آیا عدالت لے کے آیا آمنا دالا شجاعت لے کے آیا سخاوت لے کے آیا حکمت لے کے آیا قرآن لے کے آیا او خدا دی کا
آمنا دا لال آیا تے حشر دی صفات لے گیا آیا ایک مقصد واسطے آمنا دا لال آیا بتاں دے پجاریاں نو خدا دا پرستار بنانا آیا اوے لکھا کے چکن والیاں نو ایک دا عبادت گزار بنانا آیا بیٹیاں دے قاتلاں نو بیٹیاں دا پاسبان بنانا آیا اور آپس دے لڑائی کرن والیاں نو شیر و شکر بنانا آیا ڈاکوا چوراں نو ساتھ بنان واسطے آیا ہائے ہائے شراب دے رسیاں نو شراب دے طہور دا مالک بنانا آیا جہنمیاں نو جنتی بنانا آیا پیڑیاں نو چنگا بنانا آیا کھوٹیاں نو کھرا بنانا آیا بدکاراں نو نیکو کار بنانا آیا رب دے باغیاں نو خدا دا عبادت گزار بنانا آیا اے مقاصد نے میرے مصطفیٰ دے اے اغراض نے بعثت مصطفیٰ دے اللہ اللہ میں دس رہا وا کہ آقا آئے بشارتاں دین والے دتیاں ذرا میرے وال دیکھنا جتنے نبیاں حضرت دتیاں نہ بشارت پتی صاحب اوتھے جیڑیاں انہاں نبیاں تے کتاباں نازل ہوئیاں انہاں کتاباں بھی بیان دتے اعلان دتے تسا کہنا کتنے لکھیا سنو ذرا قرآن قرآن سنتے جی کردا کہ نہیں پچھلے مہینے قوالیاں سن لیا بڑا کچھ سن لیا پنگڑے ویکھ لے اج قرآن سن لو میاں اسی اج کسی نو کچھ نہیں کہنا ہے قرآن سنا ایک چھ جماعتی اتحاد بھی ہو گیا جدی مرکزی کمیٹی دا میں بھی رکاں اور اتحاد دا مانا اے نہیں کہ وابی اور چار یا دین لگ پہن گے اس اتحاد دا مقصد یہ بھی نہیں کہ اسی یار نہیں کر لگ پاواں گے تو دا مقصد یہ بھی نہیں کہ وہ آمین کہن لگ پہن گے رفا جدین کر لگ پہن گے مسلک اپنا اپنا اچھی بولو مسلک بولو مسلک لیکن اتحاد دا یہ ضرور رزلٹ نکلنا چاہیے کہ تلخی ختم ہو جائے برہمی ختم ہو جائے لان تان جڑی کیتی جاندی ہے ختم ہونی چاہیے اس ویلے ملک نو اس بات کی ضرورت نہیں اس ویلے ملک نو ضرورت ہے تو اتحاد دی اتفاق انہاں مولیوں تقریب اتحادی بڑی ہے جنہاں دا سیرا اتحاد نہ بند ہو جائے کئیاں دا سیرا چلدا ہی لڑایا چلدا ہی لڑائی ہوندی رہے تے سیرا چلدا رہندا ہے لڑائی مک جائے تے مولوی مولوی نہ مک گیا ہائے کی کہنا میں دسنا یہ چاہنا کہ وہ کتاباں دہائی دیندیاں نے کی آندیاں نے سپارا ناوا آواز آتی ہے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونه مکتوبا عندهم فی التوراۃ والانجیل قرآن دے الفاظ وال غور کریا کرو تہاڈے کلیجے چھڑ جان خدا دی قسم ہے یجدونه سپارا ناما جے یجدونه مکتوبا عندهم التورات والانجیل یج کر یو حفظ یج دون مکتوبا عندهم فی التورات والانجیل یامرهم بالمعروف وینهاهم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیهم الخبائث ویضع عنهم اسرهم والاغلال التي قامت عليهم فالذين آمنوا به وأزروه ونصروه ودفع النور الذي انزل معه أولئك هم المفلحون عندهم في التوراة والإنجيل
اس نبی دے اون دی خوشخبریاں تورات چ لکھیاں نے انجیل چ لکھیاں نے اگے نہیں جی ہم دا بادیا پتہ لگا ایک سپارا میں سبیاں پھوڑ کے وکھا دیوا آواز اوندی ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کچھ نہیں مزہ نہیں آیا میں اپنی ہر تقریر جانا کہ نبی دا نام آئے آقا دا نام آئے میرے پیر دا نام آئے مصطفیٰ دا نام آئے رہبر میرے دا نام آئے رہنما دا نام آئے مطا دا نام آئے میرے مقتدا دا نام آئے بابیا تہاڈی سرکار دا نام آئے کہ درود دی انج تھل پی جائے جویں راوی وچ پانی دی چھم پی محمد محمد صلی اللہ جڑے نہ جھوٹے اور جنے جھوٹے نے انہیں گرم دوتے تے تسی جنے سچے انہیں ٹھنڈے دوتے گرمی پیدا کریا کرو اور ٹھنڈ بڑی ہے ذرا آپ گرم ہو جو خدا دی توحید کی گرمی پیدا کر لو مصطفیٰ دی محبت دی گرمی سینے وچ پیدا کر لو آواز آئی ہے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینهم تراهم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماهم فی وجوههم من اثر السجود سنو نا ذرا قرآن او سپارا نام ہے سپارا چھبیا ذالک مثلهم فی التوراۃ و مثلهم فی الانجیل فرمایا ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل گزر اخرج ست اوب آدر اوب استغلد بستوا علا سوگی یغجب الزرا لیغید بهم الكفار وعد اللہ الذین آمنوا و عملوا الصالحات منهم مغفرة و اجرا عظیم اللہ سارے شہر کی اج رحمت کا چھٹا پا اللہ جڑے آئے نے انہاں دے دل کلیجے قرآن کی بارش نال ٹھار دے اور قرآن دے نور نال انہاں دے سینے منور فرما دے عرشاں دے مالک نے جلسے کروائے نے تورات وچ کروائے انجیل وچ کروائے زبور وچ کروائے صحبہ موسیٰ وچ کروائے صحبہ عیسیٰ صحبہ ابراہیم وچ کروائے اجے آمنہ دا لال آیا نہیں کہ آسمانی پہلیاں کتاباں دہائیاں دے رہے ہوں جدو آ گئے نا جدو آ گئے وہ بولو جدو جدو آن تو پہلے ہی ہزارہ سال ایلے وہ چرچے ہو رہے ہیں تبکرے ہو رہے ہیں ایمان نہ دسو جدو انہیں آنے انہیں پھر کوئی کٹ شانہ پا کے آنا آگے آگے اللہ جی آگے تو پھر کی سانا پا کے آئے فرمایا انا اعطینا کوثر کوثر لے کے آیا کوثر لے کے آیا کثیر امت لے کے آیا ہاں کثیر امت لے کے آیا خیر کثیر لے کے آیا قرآن لے کے آیا قرآن لے کے آیا نبوتاں دے تاج پا کے آیا ختم نبوت دا کلا پا کے آیا حوض کوثر لے کے آیا مقام محمود لے کے آیا اللہ جی کی سانا پا کے آیا اور فرمایا حافظ آبادیو آمنہ دلال آیا وقت سہادہ چہرہ لے کے آیا واللہ دیاں کالیاں زلفا لے کے آیا علم نصرہ دا سینہ لے کے آیا والعصر دا زمانہ لے کے آیا ومار میں تیزر میں تیزر ہاتھ لے کے آیا یا یوہ المزمدر دی کملی لے کے آیا قد نرات کل نبو وجہ کا فستما دی پشانی لے کے آیا ماں داغل بسر و ماں تگا دی اکھا لے کے آیا وما ینتی کون ہوا دی زبان لے کے آیا آدم دی انابت لے کے آیا نوہ دی استقامت لے کے آیا
اود دی ہدایت لے کے آیا، صالح دی صالحیت لے کے آیا، ادریس دا درس لے کے آیا، یونس دی دعا لے کے آیا، ابراہیم دی خلیلی لے کے آیا، اسماعیل دی حلیمی لے کے آیا، اوئے ایوب دا صبر لے کے آیا، یعقوب دا حسن لے کے آیا، یوسف دا حسن لے کے آیا، زکریا دا ذکر سانا پا کے آیا میرا مصطفا بابیو تو اڈا پیر آیا بابیو تو اڈا بولو تو اڈا ہن آئے نا دنیا تے انہیں پہلے وعدہ کیتا سی ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک ذکر دا کیویں ہو رہا کر کر او دا ذکر کر کرو دا شہرا کر کرو دا تذکرہ کر کرو دا چرچا اور بچہ جمدا نا جدو بچہ تے آندے نے لیا میاں رانو کان چ بان رکھ کی آخ بھابیو اساں تے اپنی کھیتی آپ ہی جان لیے تنوع باغ سکھائی اور تصا کبھی پٹی صاحب کو اخوائی نکلی صاحب نے کدی آخیا جی باغ آ جاؤ تھی آدھے سانو آتی وہاں کی وہ لوڑ ادھر کی ہے وہ آدھے نے پاوے کنیا سانو بانگ آدی میاں کے بغیر منڈا مسلمان ہونا آدھے میاں صاحب خرام خرام اصل گل ہے کہ وہ فیس بڑی ڈبل ہے جمن کی بھی فیس تے مرن کی بھی جمن کی فیس بڑی ہے تے مرن کا ٹیکس بڑا جمن کی فیس بڑی ہے تے مرن کا توان پہ توان وہ توان جانتے ہو پنجابی سے تینوں چاڑیے تو دتا تینوں دسویں تو دتا تینوں ساتویں دتا تینوں تیجے دتا یہ مریا توان پہ ساڈے نہ جمیا فیس نہ مریا کم سارا ہی مفت جنا مسلک سچا بنا اتنا سستا بھی بنا آخو سبحان اللہ جنا مسلک سچا بنا سچا بنا خدا کی قسمیں اتنا سستا بھی بنا ایمان نہ دسو سولہ روپئے جو کلو گنڈے ہو جائے روز تڑکا لوا کے ختم دوارا بارا کھانا نام ہی لو تو تڑکے لگی لگائے نام ہی لو تو کوئی ختم دوارا تو ضرور تڑکا لگے اللہ کی رحمت نہ اللہ کے فضل و کرم نہ میرا مسلک سست ہے میرا مسلک سچا میرا مسلک سچا اپنے مسلک کی گل کرنا تو جرم نہیں نا میرے برابر میں دس دے رہا ہوں آئے نا آن کے بعد میں اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ یہ منڈے کے کان چ بانگ دی گئے اشہد ان محمد رسول اللہ اب
ڈنڈا جمیا نیا نبی دا نائب کان وچ گونجے گا اشہد ان محمد رسول اللہ نام گونجے اللہ جتنے خدا دا گونجے اتنے مصطفیٰ دا بھی گونجے ایک گل پوچھنا مسلک کی پوچھنا وہ جدو بال آخر آیا مردے کے کان چ جب پہلو درود پڑھیا ملے نے کیا نہیں پڑھیا اسے تو سورت پیا سپیکر نہیں لگا سورت میں سپیکر لگا جی لا دو تو رسالہ پڑھ دیں گے اٹھے جی اس پانے تو لا دو نا سپیکر سے اسی درود اٹھے جی پڑھ دیں گے رسالہ پڑھ دیں گے میرے برادر منڈا پیدا ہوا تو کانوے کے نام مستفا ہوا ایڈا کو ہوا دو کو سال کا ڈھائی سال کا لنیا نلیا منیا منیا گلا سیکھنے لگا کہ ماں دے پتر پڑھ لا الہ محمد رسول اللہ محمد رسول اللہ نعرے تے پنج ویل جتنے خدا دا نام گونجتا اتنے میرے مصطفیٰ دا نام گونج اور حسان جب ثابت نے کرا سی المعجد بروح القدس آفتاب نبوت دے پروانے گلستان رسالت کی بلبل تے غریب نے کہا سی فرماندے نے زمل الہ میرے وقت تک ڈرا زمل الہ ہو اس من نبی اد اس میں ہی زمل الہ ہو اس من نبی اس میں بل ہم سلم اسم اشہد و سگل اس میں حضل عرش محمود وحاظا محمد خدا دا نام بلند کرتا اتنے میرے مصطفیٰ دا نام بلند کر بلند ہوں رہے گا بانگا وچ نام مصطفیٰ دا تقدیر دی واری آئی کہ نام مصطفیٰ دا فرمایا بانگ آخیا تکبیر آخیا نماز شروع کر اللہ اکبر آخیا نماز شروع کی تھی فرمایا پر سبحانک اللہم و بحمدک اللہ تیرا نام تے لیا فرمایا خبردار نمازیا تینو سلام پھیرن دی اس وقت تک اجازت نہیں جب تک اللہ مصلی علیہ پڑھ کے میرے مصطفیٰ تے درود رہ پڑ لے ازان چ مصطفیٰ دا نا کلمے چ مصطفیٰ دا نا تکبیر چ مصطفیٰ دا نا بولو نماز وچ وی مصطفیٰ دا نا اے مسلک اہل حدیث میرا مسلک نوٹ کر میری کتاباں چ لکھیا ہے کہ جب تک میری کتاباں تو مراد وہ قرآن تے حدیث جب تک مصطفیٰ دے درود نماز نہ پڑھیا جائے نماز ہوندی نہیں نماز ہندی درود جیڑا آدمی نہیں پڑھتا ہوتی نماز اور درود خدا دی قسمے جیڑے منکر نے میرے نزدیک کافر یزدانی دا اعلان سن لے جیڑا درود دا منکر ہے وہ کافر ہے جیڑا درود دا منکر ہے کیوں رب نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ایمان والے درود نبی تے پڑھو رب دا حکم ہے کہ رب دے قرآن دا رب دے فرمان دا منکر ہے وہ کافر ہے کون ہے
جڑا درود دا منکر اونچی بولو کون ہے میں ٹیپ ریکارڈ ریکارڈ ہو جائے تاکہ فیصلہ ہو جائے گھر گھر سنا دیو گلی گلی سنا دیو بازار چ لگا دیو شہر میں چلا دیو آبادی سنا دیو اپنا سنا دیو گھر سنا دیو اچھی بولو جڑا درود کا منکر ہو جڑا درود جناب منکر تے نہیں جان بوجھ کے نہیں پڑھتا وہ لانتی ہے وہ بخیل نبی دا نام سنتا تے نہیں پڑھتا وہ لانتی ہے بخیل ہے جڑا منکر ہے وہ کافر ہے جڑا منکر ہے میرا مسئلہ یہ ہے لیکن پڑھنے اتنے ہیں جتنے مصطفیٰ نے پڑھیا پڑھایا جتنے مصطفیٰ نے اتنے تو نہ بیٹھے ہوئے تھے دو کے بہلو اتنے ہی پڑھنے اتنے ہیں جتنے مصطفیٰ پڑھایا پڑھیا نصر دا میدان ہوئے گا میرے بلال آ جان گے رضی اللہ تعالی آقا دس مدینے کی دس سال کی بات میری صحیح ہے کہ انہوں کی صحیح اور بلال کی بانگ پہلو سی درود پچھو سی بانگ پہلو درود کوئی لڑائی کرن تے نہیں آئے تیری ہمدردی واسطے تینوں سمجھان آئے یہ بلال دی بانگ پہلو درود اسا کیا سا ہر کام ہی الٹ کر کے بلال بانگ پہلو سی درود پچھو نہیں آتا میں الٹ کرنا میں پہلو درود پچھو کر اگر تو نا مرزا صاحب تسی میری دعوت پکاؤ کہ چاہیے سی کہ میں کھانا کھاوا پچھو ختم دی دعا پڑا پہلو کھانا ختم کرا پچھو ختم دی دعا خدا دی قسم پچھو ختم دی دعا پتی کو پڑھوا یہ دانی کو پڑھوا نقوی کو پڑھا کھانا ختم کرو تو پچھو ختم دی دعا گل تو بنتی بھی رہی ہے نا اکل کا تقاضا بھی یہی ہے کھانا پچھو ختم کرتے ہیں ختم کی دعا پہلو پڑھ رہی ہے ہر گل پوچھی میں کتاب چ پڑھیا بڑی موت بھر کتاب مسئلہ یہ ہے کہ عید کی نماز پڑھو تو قربانی پچھوں کرو قربانی عید کی نماز دے انہوں کی کتاب لکھے ہیں بڑی موٹی کتاب ہے بڑی بھاری کتاب ہے بڑی معتبر کتاب لکھے نہیں پنڈوں کے لوگ قربانی پہلو کر لیں عید پچھو پڑھ لیں کہ پنڈا کے سارے بےمان ہی رہتے ہیں ہر گل پٹھی ہر گل الٹ کرنا جہاں پچھو ہوئے وہ کام پہلو کرنا جہاں پہلو بھی آخیا پچھو کر آدھے نے کہ پنگی سی کون افیونی کون سی افیونیا قبض بڑی ہوتی ہے پتا جو ہے وہ ٹٹی کا ٹائم آیا انہیں لوٹا پانی کا بھریا وہ تھلو وگتا سی بیت الخلا چ گیا لوٹا وگتا سی تو وہ بگ ہوا سی خیر لوٹا وگتا رہا وگتا رہا وگ گیا افیونی پچھو فارغ ہویا ویکیا تو پانی کوئی نہیں پانی کوئی نہ ہاتھ پیر مار مر کے نکلیا بڑی مشکل نہ اگلا دن آیا نا تو لوٹا گھر چکو سی تھلے وگتا سی انہوں بھر لیا لے گیا بیت الخلا سامنے گھر لیا لوٹیا الو دیا پٹیا اج تیرا پترا علاج سوچ کے آیا اج استنجا پہلو کرے گا ٹٹی پچھو کرا گا استنجا پہلو کرا گا ٹٹی اور استنجا پہلو کر ٹٹی پچھو کر کم کرنا پنگیاں دا مسئلے کے افیونیاں دا مطلب استنجا پہلو ٹٹی پچھو خدا دی قسم بابیاں دا مسئلے کی نہیں بابیاں دا مسئلے پٹھا کم کرنا بابیاں دا مسئلے کے پھر آپ کو پٹھا کم کرنا بابیاں کا مسئلہ کیا ابھی تو سیدھا ہی جاننا ابھی سیدھا ہی جاننے بانگ پہلو تو درود
ہوں مینو فکر پی گیا کہ نماز پڑھ کے وضو نہ شروع کر دے میں پہلو نماز پڑھ لیے پیچھے وضو کر لی ہر کام جو الٹی کرنا ہے اور مینا اسی پٹھے نہیں اچھی بولو بھابی پٹھے سادے کم پٹھے سادے کم الٹے کوئی الٹ نہیں کیوں قرآن سیدھا نبی کا فرمان سیدھا مسلک اہل حدیث سیدھا میرا مسلک جڑا حافظ آباد وچ او کاموکی وچ جڑا کاموکی وچ او کراچی وچ جڑا کراچی وچ او پشاور وچ او جڑا پشاور وچ او مکے وچ جڑا مکے وچ او مدینے وچ جڑا مدینے وچ او قرآن وچ اسی پٹھے کم جاندے ہی نہیں میرے برادر نمازیا جی رب جی جب تک مصطفیٰ کے درود نہ پڑھنے تین سلام پھر دی اجازت یہ تو دنیا ہے نا دنیا آئے کہنے والا ہے نام محمد سے آیا شام محمد جو شام محمد ہے سایان محمد لگا ذکر سے یہ ثابت خود رب محمد نہ سما خان محمد اور شاہ نے زمانہ کیا شاہ نے زمانہ کیا شاہ نے زمانہ شاہ نے زمانہ ہے غلامان محمد شاہ نے زمانہ ضیاءل حق جی خدا کرے جیڑا اسلام اسلام تہاڈی زبان تے وے او تھانیاں وچ وی آ جائے ہولی آمین آخی میں ساری پولیس ہی بیٹھی ہے جیڑا نا اسلام دا ضیاءل حق دی زبان تے وے خدا کرے تھانیاں وچ وی آ جائے خدا کرے ڈی سی دے ٹیبل تے آ جائے ایس پی دے ٹیبل تے آ جائے خدا کرے کچہریاں چ آ جائے خدا کرے تحصیلاں چ آ جائے خدا کرے بازاراں چ آ جائے خدا کرے دکاناں چ آ جائے خدا کرے مارکیٹاں چ آ جائے اور خدا کرے پاکستان چ آ جائے اور میں انہاں کم کم اسلام آباد وچ ہی آ جائے اور اسلام کم کم اسلام آباد وچ ہی آ جائے اسی تے تیرے حق دعاواں کرنے ہیں اسلام لیا ہر جگہ لیا نہیں تو اسلام آباد میں جی لیا میرے برادر میرے مصطفیٰ دے نام گونجدے نے عزت شان خدا دی قسمیں ابدی ناموری اگر پانی ہے پانی ہے تو میرے مصطفیٰ دی غلامی چ پانا شاہان زمانہ کیا شاہان زمانہ شاہان زمانہ ہے غلامان محمد صلی اللہ علیہ ضیاءل حق جی مرن دے بعد بھی زندہ نام تاد رہنا جے مصطفیٰ دی غلامی چ مرے پاویں شاہ مرے پاویں گدا مرے پاویں حاکم مرے پاویں محکوم مرے پاویں آلہ مرے پاویں ادنا مرے پاویں زبردست مرے پاویں زیر دست مرے اوئے نام تاد باقی رہنا جدا نام خدا باقی رکھیا جے او دی غلامی چ مرے دنیا تو گیا تو دنیا کی گل ہوں دنیا تو گیا نا دنیا تو گیا جڑے تر گئے نے انہوں نے ہو چکیا ہے تو سام ہی جانا ہی ہے جانا کہ نہیں ہندو بار ہوتا جی ہم تیار ہوئے کئی تو قبرے پہ معلوم ہوں نے پچھوں اتنا باوجود جنجوڑیاں بھی نہیں ہلتے ہو خیر قبر چ گئے ہائے ہائے قبر چ وہ بولو قبر چ مٹی دفن کرنے والے واپس آئے کہ آن والے اتنے آئے آئے نا جی تو ہائے ہائے آن کے اندر نے من رب کا وابیا وہابی ہونا مبارک اہل حدیث ہو تو اہل حدیث ہونا مبارک من رب کا من پکا کے چلے جا من اہل حدیث کہیں گے رب اللہ سبحان
میرا رب، جنہیں منیا ہی اللہ اتنے بھی قبر تے کہے گا میرا رب اللہ. رب دا مانا داتا، مشکل کشا، حج کروا، دنیا تران والا، دستگیر، داتا، گنج بخش، غریب نواز. خدا دی قسمیں سارے مانے لفظ رب دے. اور تو آدھا غریب نواز کون ہے؟ تو آدھا مشکل کشا کون ہے؟ بج کے بولو حاجت روا کون ہے؟ تو آدھا داتا کون ہے؟ گنج بخش کون ہے؟ دستگیر کون ہے؟ غوث اعظم کون ہے؟ اللہ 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 اتنے بھی کہے گا رب اللہ. دیکھیے وظیفے پکا کے جایا جے. اور میرے بابے نے یہ دا مانا سمجھایا. بابا جی آدھے دسا اللہ کون ہی اللہ لا الہ. بابا جی آدھے نے موتی لب کے نہیں دیا بام وچوں، موتی موتی لب کے نہیں دیا بام وچوں، مچھی خشکی دستان وچوں، پت لب دے نہیں قبر ستان وچوں، پلو لا الہ کے پلو لا الہ، موتی لب دے نہیں بیابان وچوں، موتی لب دے نہیں بیابان وچوں، مچی خشکی ریگستان وچوں، پت لب دے نہیں قبرستان وچوں، پت لب دے نہیں قبرستان لب دے دے پت لب دے نہیں قبرستان وچوں، پڑو لا الہ بجے پیاس نہ شبنم چویا تھی. جب میرے کو لکھا مر سونا ہوئے تو خدا بھی قسم لکھ کے لے. بجے پیاس نہ شبنم چویا تھی، ہیرے لال نہیں لب دے ٹویا تھی، بابا پت نہیں منگی دے مویا تھی، پڑو لا الہ فرمان دانے پن کے زمین بن کیوں کاشتکار آئے زمیندار آئے دانے پن کے زمین بن کیوں، ہل شور زمین چون کیوں، تھن چھڈ کے پوشل چون کیوں، ملا پوشل جو تارا کر منہ اگے مشرق سمجھتا ہے کہ پسمے تھان والوں پوشن لمبی گرے دھد بہت آ. بابا جی دسنا یہ چاہتے ہیں کہ زندہ رب نو چھڑ کے مویا کولو اولاد منگی دی، اور تھان چھڑ کے پوشن چون کیوں، پڑو لا الہ کیڑی رومی رب رحمان اگے، ارض نہ کی سلیمان اگے، پر ویختے رکھ قرآن اگے، پڑو لا الہ او اچا تور جیا کوئی ڈھیلا نہیں، سولا چل جیا رنگ رنگیلا نہیں، اچا اچا تور جیا کوئی ٹھیلا نہیں، سونا چن جیا رنگ رنگیلا نہیں، بابا رب جیا ہور وسیلا نہیں، بابا رب جیا ہور وسیلا نہیں، پڑو لا الہ اویا مدتا وقت کوئی آیا نہیں، ہوئی مدتا وقت کوئی آیا نہیں، پھیرا پھر وطن ول پایا نہیں. دسو میرے مولانا یا حافظ آبادی آئے نے کدی دسو، ہوئی مدتا وقت کوئی آیا نہیں، پھیرا پھر وطن ول پایا نہیں،
کچھ پوچھیا تے حال سنایا نہیں پڑھو لا الہ دس ابراہیم خلیل کتھے دس دس ابراہیم خلیل کتھے موسیٰ بن عمران کلیم کتھے ساڈے حاجی نبی کریم کتھے پڑھو لا الہ ابھی بھی فاطمہ ہجر لاچار کیتی بار ربیع الاول بی بی فاطمہ ہجر لاچار کیتی غم باپ دے سخت بیمار کیتی دادی تنگ تے سخت دخیار کیتی پڑھو لا الہ بابل تر گیا چھوڑ اکیلی لو حافظہ بچیا بابل تر گیا چھوڑ اکیلی لو بارہ ربیع الاول بابل تر گیا چھوڑ اکیلی لو اس جنت کلی چمیلی لو بابل تر گیا چھوڑ اکیلی نو اس جنت کلی چمیلی نو تینوں شرم نہ آئے فریبی نو پڑھو لا الہ میں دس رہا پوچھن والے پوچھن گے من رب کا او کہے گا رب اللہ سوال کرن گے من نبیو کا دس تیرا نبی کون ہے یہ نہیں پوچھن گے من کیرو کا من امامو کا پوچھن گے من نبیو کا تے وہابی تے کہن گے نبی محمد الرسول اللہ اللہ سانو مر کے دم تک نبی دی غلامی چ رکھ قبر چ گیا تے نبی دا ناں قبر چ گیا تے نبی جدو حشر تے جائے گا نا حشر وچ اللہ تعالی لے جائے میرے واسطے تکو پیار نال محبت نال نبی دی شان سنو نبی دا مقام سنو عظمت سنو رفعت سنو شرافت سنو نجابت سنو ارتفاع مرتبہ سنو او اللہ میرے پیغام ارتفاع مرتبہ سنو علوی مقام سنو مطارد سنو مراتب سنو محاصل سنو فضائل سنو آدم جواب دے کے روح جواب دے کے خلیل اللہ جواب دے کے صدیق اللہ جواب دے کے کلیم اللہ جواب دے کے روح اللہ جواب دے کے سارے سارے کہیں گے اے صحابو الا محمد اے صحابو الا محمد اے سارے نبی جواب دیں گے تے کہیں گے اے صحابو الا محمد پتہ لگا محشر دے میدان وچ کی ہونی ہے محمد محمد آقا جو کول آؤں گے سارے کہ حدیث اندر موجود ہے بخاری شریف اندر لکھا ہے میرے مصطفیٰ خدا کے سجدے سے دل پائیں گے ایک دن دو دن تین دن چار دن پانچ دن چھ دن سات دن اندر جائیں گے سجدے سے پیر آئیں گے سات دن کے بعد خدا کہے گا ارواح سکا سلطو تا سونے آؤں تے منوی شرم آؤں دیا نے سر چک لیا تو ملگی جا میں دیتا جا منگی جانا دیکھا پتا لگا ہفتہ بات جو کہ رب تفریا نال منا لی جانا شہر منا لی جائے ڈولیا منا لی جائے منا لی جائے رب بھی منا لی جائے مستفا کو پوچھنا کچھ بھی پیسہ بھی منا لی جائے ہوئے گا سچے میرا میرا صدیق ہوئے گا کھبے میرے میرا فاروق ہوئے گا
آپ یار پتھر کے پیانے میں انہوں پکڑا گا ادھر شکیق نو ادھر فاروق نو سچو شکیق نو کھپیو فاروق نو فرمایا ابو امت نو پلاندے جان گیا پتا لگا جرا دونوں کا ویری ہے اسے کوشل سے جائے گا کوشل کا پانی پیے گا اللہ تعالی سارے نصیب کرے میرے باپ آپ کے ساتھ کا فرما دے رہے اللہ نبی قبر سے رحمت کی برسا بتا ہے فرما دے رہے یا رب کر من دور دعائی یا رب کر من دور دعائی اب رل کے دعا کر لو بابا جی کہتے ہیں بڑی خدا کی قسم ہے چوٹی کی دعا ہے اور جا کے فیصلہ ہونا کہ اسے دعا سے ہونا ہے بابا جی کہتے ہیں یا رب کر منظور دعائی حکیم پیارا شان جمال وخان سونا سونیا شان والا Oh,
سلوٹ کرنا وما أبراك
دے مہمان نے شکر کرو شکر کرو اللہ اس مسجد میں توحید و سنت کا عظیم مرکز بنا لوگ جانتے ہیں سن کے جانتے ہیں سادہ قرآن سن کے نہیں جانتے Ta-da!
فاق ظالم فهدا ووجد السائل فأغلى. فرمایا علم نسرا لاکا صدرا کا ووزوانا انکا زدرا کا الذي انتظر زہرا کا وروانا لکا زدرا کا. سونیا تیلو سونیا تیلو آیا نبیا تیلو پیغمبرا تیلو محبوبا تیلو جو سرا صدر کیتا تے تیرا کیتا وہ جلایا تے تیرا لایا شان اچا کیتا تے تیرا کیتا. ہو رہا تسی نہیں سمجھے اور میں سمجھا آواز آتی ہے اللہ فتح لکا فتح مدینہ لیغفر لک اللہ ما تقدم من ذنبے کا وما تأخر ویتم نعمتہ علیکہ.